دے سوہنے نبی علیہ السلام نے ارشاد فرمائے تخیروا لنطفکم، جے اولاد چنگی چاہندو تے عورت چنگی گھلے، اپنی اولاد واسطے عورت دا انتخاب چنگا کرے، کیونکہ عورت ہے ایک برتن علی کار تے جڑے اولاد ہوندی ہے گویا کہ ہوں برتن دے وچ ہوندا ایک مظروف ہوندے جو کچھ برتن دے وچ ہوئے۔ فرمایا کہ اگر برتن خراب ہوئے تے اندر والی چیز کریں صاف نہیں رہ سکتی، جے برتن صاف ہے تے اندر بھی صاف ہے۔ اس انگو فرمایا تخیروا لنطفکم، جے اولاد چنگی چاہندو تے چنگی عورت دا انتخاب کرے۔ یا رسول اللہ چنگی عورت دے نشانیاں کیا ہیں؟ نبی پاک علیہ السلام نے فرمایا تنکح المرأۃ لاربع، عورت دے وچ 4 چیزاں دیکھ تے بندہ نکاح کرے دے، 4 چیزاں دیکھ تے بندہ نکاح کرے دے، لمالہا ولحسبہا ولجمالہا ولدینہا فاظفر بذات الدین۔ نبی پاک علیہ السلام نے فرمایا کچھ لوگ او ہوندے جڑے عورت دے وچ مال تے دولت کو دیکھ تے نکاح کر گیندے کہ عورت مالدار ہے، عورت دولت مند ہے، کچھ نہ کچھ جہیز ڈھیر آوے سے، مال ڈھیر آوے سے، خود بھی مالدار تھی ویسوں۔ فرمایا کہ کچھ لوگ او ہیں جڑے عورت دے وچ دولت دیکھ تے نکاح کریں دے، عورت دا مال دیکھ تے نکاح کریں دے، والی حسبہا۔ فرمایا کچھ لوگ او ہیں جڑے عورت دا خاندان حسب نسب دیکھ تے نکاح کریں دے کہ عورت دا خاندان بڑا اچا ہے، اچے خاندان دی وجہ کو ساری بھی عزت تے ٹھاٹ لگوے سے، فرمایا ہوندے اچے خاندان کو دیکھ تے نکاح کر گندے ہیں۔ والی جمالہا، تے کچھ لوگ او ہیں جڑے عورت دا حسن و جمال دیکھ تے نکاح کریں دے، کچھ لوگ مال دیکھ تے نکاح کریں دے، کچھ لوگ عورت دا حسن و جمال دیکھ تے نکاح کریں دے، کچھ لوگ عورت دا خاندان دیکھ تے نکاح کریں دے، والی دینی ہاں تے کچھ خوش نصیب او ہوندے جڑے عورت دا دین دیکھ تے نکاح کریں دے۔ فرمائے نہ مال دکھائے، نہ جمال دکھائے، نہ عورت دا اچا خاندان دکھائے، عورت دا دین دکھائے، نکاح کر گنا اتھا بھی کامیاب اتھا بھی کامیاب، اتھا بھی کامیاب تھی ویسو اتھا بھی کامیاب تھی ویسو۔ بھئی حدیث پاک نبی پاک علیہ السلام نے فرمایا عورت دا اچا خاندان دیکھتے نکاح نہ کرائے ذلیل تھی ویسو، عورت دا اچا خاندان دیکھتے نکاح نہ کرائے ذلیل تھی ویسو، عزت دیکھتے نکاح نہ کرائے کہ تو کو عزت مل سے، فرمایا کمینگی پیدا تھی سے تو آدھے ویچ۔ تے نبی پاک نے فرمایا عورت دا مال دیکھتے نکاح نہ کرائے غریب تھی ویسو، مال دیکھتے نکاح نہ کرائے غریب تھی ویسو۔ بعض لوگ اندی ذہن دے وچ گال اندی پیو سے سچندے پیو سے یار کیویں تھی سکدے، اگر عورت مالدار ہوئے کچھ نہ کچھ مال چاہتے ہو سے اساں مالدار تھی ویسوں، ہندے وچ غریب تھی والی کیڑی گال ہے؟ فرمایا جڑی مالدار عورت نال نکاح کرے سو نا وہ ایشن دے وچ پلی ہوئی ہو سے، اتھاں جے تک ہوندا مال تگ سے تے تگ سے ولا اوے ایش ہوئے سے، تسا ایش پورے کا نہ کر سکسو غریب تھی ویسو۔ فرمائے مالدار عورت دے نال نکاح نہ کرائے غریب تھی ویسو۔ تے ہن اگلی گال سنو، میرے نبی پاک دا فرمان انجا سوہنا فرمان ہے، الحمدللہ ساکو سارے نبی دے اوتے اتنا یقین ہے، کدہیں دودھا یا کھیر واپس نہیں وال سکدا، لیکن کوئی آکھے وال سکدے چلو کوئی گال نہیں من گنسو وال سکدے دودھا یا کھیر واپس، لیکن ایک نہیں کا نہ مرے سو کہ سارے نبی دا فرمان کوڑا تھی سکدے، سارے نبی بھی سچا، سارے نبی دا فرمان بھی سچا ہے۔ فرمائے عورت دا مال دیکھتے نکاح نہ کرائے، عورت دا جمال دیکھتے نکاح نہ کرائے، اچا خاندان دیکھتے نکاح نہ کرائے۔ اور نبی نے فرمائے کہ عورت اگرچہ چھوٹے نک کالی ہوئے، نک چپٹیا پیا ہوئے، رنگ دی کالی ہوئے، فرمائے ہوندے نال نکاح کر گنو اتھا بھی کامیاب تھی ویسو، اتھا بھی کامیاب تھی۔ فرمائے اے تو علی واسطے زیادہ بہتر ہے کہ ایسی عورت نال نکاح کرو جیڑی عورت قرآن پڑھن والی ہوئے، جیڑی عورت نبی پاک دا فرمان پڑھن والی ہوئے، جیڑی عورت نیک ہوئے، نمازی ہوئے، شریف النفس ہوئے۔ فرمائے نبی پاک کو پوچھا کہ یا رسول اللہ نیک عورت دی نشانی کیا ہے؟ نیک عورت دی نشانی کیا ہے؟ نبی پاک نے فرمایا نیک عورت دی نشانی اے ہے کہ
اگر ہوں عورت کو گھر والا کوئی گال آکھے تے ہوندا آکھیا بنے. فرمائے اگر گھر والا گھر دے وچ نہ ہوئے اپنی عزت دی بھی حفاظت کرے, اپنے گھر والے دی مال تے گھر بار دی بھی حفاظت کرے. فرمائے کہ اے نیک عورت دی نشانی ہے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سب تو پہلے اگر تساں چنگی اولاد چاہو تے چنگی عورت دا انتخاب کرے, چنگی عورت اپنی اولاد واسطے گلائے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلا سٹیپ ہے اولاد دی چنگی تربیت کرن دا. دوجا سٹیپ اے ہے کہ جن جے ویلے نکاح کر گھنو, نکاح کرن دے بعد پہلی رات ہوئے نال بیٹھے ہوو, ستر بھی ڈھپیا ہویا ہوئے, لکیا ہویا ہوئے, یعنی کپڑے پاتے ہوئے ہوئے, عورت دے نیڑے لگنا چاہندو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا او تک نیڑے نہ لگائے جب تک اے دعا نہ پڑھ گئے. یا رسول اللہ کیڑی دعا ہے؟ فرمائے اے دعا کرے بسم اللہ اللہم جنبنا الشیطان و جنب الشیطان ما رزقتنا. اے دعا کرے اے میرا مالک تیرا نا گھنتے ابتدا کرندہ پیاں, مالک ہیندے صدقے ساکو بھی شیطان کو محفوظ رکھی, ساری ہومڑ علی اولاد کو بھی شیطان کو محفوظ رکھی, ساکو بھی شیطان تو محفوظ رکھی, ساری ہومڑ علی اولاد کو بھی شیطان تو محفوظ رکھی. ہن ہی حدیث پاک دے اگلے الفاظ سنو. سرکار نے فرمایا جن جے ویلے تساں اے دعا پڑھ گنسو اگر ہوں ملاپ دے نال اولاد تھی گئی رب شیطان تو بچاتے اپنی حفظ و امان عطا فرما دے. شیطان تو بچاتے اپنی حفظ و امان عطا فرمے سے. نبی پاک نے فرمایا کہ ایک کام کرے. دوجا سٹیپ فرمایا کہ جن جے ویلے بال عورت دے پیٹ دے وچ ہوندے نا تے جو عورت عادتاں اختیار کرندی ہے ہوندا اثر بال دے اوتے ضرور تھے. بعض تجزیہ نگار تے تجربہ کار لوگ آدن جن جے ویلے عورت حاملہ ہوئے ہوندے نال اچھی آواز جو گفتگو نہ کرو کہ ہیندا اثر بال دے اوتے تھی سے. فرمایا جن جے ویلے بال پیٹ دے وچ ہوندے نا پیٹ دے اندر بال سب تو زیادہ جیڑی شے سڑ دے وہ اپنی والدہ دے دل دی دھڑکن ہوندی ہے, ہی کو سب تو زیادہ سڑ دے. فرمایا ہی دا ثبوت اے ہے کہ جن جے ویلے بال پیدا تھی نے پیدا تھی ون دے بعد جن بال روندا پیا ہوندے نا ماں ہوں کو سینے نہ لینی ہے, دل دی دھڑکن ہوں کو سڑوے دی ہے, چپ کر دے. فرمایا تو پتہ لگیا کہ دل دی دھڑکن سب تو زیادہ سڑ دے. جے دل دی دھڑکن سن سکدے باہر والی آوازیں کو بھی سماعت کر سکدے سن سکدے تے عورت جنجا انداز اپنے سے جنجی عادت پکڑے سے ہوندا اثر بھی بال دے اوتے ضرور تھی سے. فرمایا اے سنگو تے آکھیا گے کہ جن جے ویلے عورت دے پیٹ دے وچ بال ہوئے عورت سب تو زیادہ قرآن دی تلاوت کرن والی ہوئے, نماز پڑھن والی ہوئے. ہندا اثر کیا تھی سے؟ فرمایا کہ سارے سامنے مثالہ موجود ہیں. اگر اماں قرآن پڑھن والی ہوئے, اگر کوئی کام کاج گھر دے کرے قرآن پڑھے تے ساری رات مسلے تے کھڑتے قرآن پڑھے. فرمایا اگر اماں قرآن پڑھن والی ہوئے تے ابا او ہوئے کہ اگر سواری دے اوتے سوار تھیوے ولوی قرآن پڑھے سارا قرآن ختم کرے. فرمایا اللہ اولاد او عطا فرمے نے توڑے کربلا دی تتڑی زمین ہوندے سر تن تو جدا ہوندے نیزے دے اوتے چڑھیا ہویا ہوندے ولاوی قرآن دی تلاوت قضا نہیں تھی بڑھے نا, ولاوی قرآن دی تلاوت قضا نہیں تھی بڑھے نا. اگر اماں قرآن پڑھانا والی ہوئے تے بال یاری والے پیر ورگے عطا فرمے اللہ کہ جڑے 14 سپارے دے حافظ قرآن پیدا تھی نے. فرمایا کہ اگر والدہ قرآن پڑھن والی ہوئے تے اللہ اولاد قطب الدین بختیار کاکی ورگی عطا فرمے نے کہ جن جے ویلے پیدا تھی نے 17 سپارے دے حافظ ہوندے نے. پوچھا میں نے کیویں یاد کیتے وے؟ فرمے نے میری والدہ کو 17 سپارے یاد ہن, میں ماں دے پیٹ دے وچ ہم والدہ قرآن دی تلاوت کرن دی سن سن تے یاد کرندا گیا. اللہ ایسی اولاد عطا فرمے نے. او شانے والے حضرت با یزید بستامی رحمت اللہ تعالی, حضرت سفیان ثوری ورگی اللہ تعالی اولاد عطا فرمے نے. اگر والدہ بھولتے کوئی انجی چیز چا کھاوے جن دے حلال تے حرام دے وچ شک ہووے, انجی چیز چا کھاوے تے پیٹ دے وچ درد پیدا تھی وے. فرمایا اللہ اولاد ایسی عطا فرمے نے. یہ تو پتہ لگیا کہ اگر عورت حمل دے وچ اپنے جڑیاں عادتاں پکڑے سے ہوندا اثر بال دے تے ضرور تھی سے.